آپ دی ذات پاک تے درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد معزز سامعین، ویسے محرم الحرام ختم ہو چکے ہے، سفر المظفر شروع ہے، یہ پہلا عشرہ ہے۔ یاد رکھنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا ذکر، آپ دے صحابہ دا ذکر، آپ دی آل پاک دا ذکر ایک کسی وقت اور مہینے دا محتاج نہیں، سارے وقت اور سارے مہینے ہی انہاں دے ذکر دینے، جدوں بھی کریے ایمان نو تازگی مل دی ہے۔ پچھلے جمعے کربلا تو واپسی اس عنوان دے تحت گفتگو ہوئی، اور بات کردیاں اس مقام تک پہنچے کہ یزیدی خاندان نبوت دا اے لٹیا ہویا قافلہ لے کے اور امام علی مقام دا سر اقدس لے کے کربلا چوں کوفے وال آ رہے، اور امام علی مقام دا سر اقدس خولی کوفی اپنے گھر لے گیا، او دی بیوی اہل بیت دے نال محبت کرنے والی سی، اور اس نے جدو امام علی مقام دا سر اقدس اپنے گھر ویکھیا اور یہ ساری صورتحال ویکھی تے انہیں اپنا تعلق خولی دے نالوں توڑ لیا، کہنے لگی کہ میں تیری بیوی نہیں، وہ کہنے لگا میں تینوں طلاق ہی نہیں دیتی، کہنے لگی جدو مذہب جدا ہو جن پھر طلاقاں دی ضرورت نہیں رہندی، کہنے لگا تیرا مذہب کی ہے؟ خولی دی بیوی کہنے لگی میرا مذہب حسینی ہے تے تیرا مذہب یزیدی ہے، میں حسینی ہاں، تیری راہ ہو رہے میری راہ ہو رہے۔ اور خولی دی بیوی نے پھر او دے کولو جدائی اختیار کر لئی، اگے تاریخ خاموش ہے، او دا ذکر نہیں ملدا او کیڑے پاسے گئی۔ اس تو اگے گل شروع کرنی ہے، قبل اس تو کہ میں اس تو اگے بات شروع کراں، قرآن مجید فرقان حمید چوں معروف آیت کریمہ تلاوت کیتی ہے، جدا پنجابی وچ سادہ جہا ترجمہ اللہ فرماندا ہے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات۔ اللہ پاک فرماندا ہے اسی توانو ازمانے ہیں، اسی توانو ازمانے ہیں، رب ساڑیاں ازمائشاں بھی لیندا ہے، کامیاب وہ نے جڑے آزمائشاں وچ پورے اتر دینے، کامیاب وہ نے جڑے صبر کر دینے۔ اللہ پاک فرماندا ہے توانو خوف دے نال بھی ازمانے ہیں، توانو بھوک دے کے بھی ازمانے ہیں، دکھ دے کے بھی ازمانے ہیں، اور تو آڈے کاروبار چو نقصان ہندہ ہے، اس طریقے نال بھی تو آنو اسی ازمانے ہیں کہ جدو اساں دیتا سی اودوں ایدی زبان تے کی سی، آج جے کمی آگئی ہے تے آج جے دی زبان تے کی ہے، تے بندہ اوہی کامیاب ہے جڑا ہر حال وچ اپنے رب دا شکر ادا کرے۔ جے مال و دولت بہت زیادہ ہے تے پھر بھی کبھی مال کا تیرا ہی دیتا ہویا ہے اور تیرا ہی شکر ادا کرنا، تے جے کہے جے تھوڑا ہو جاوے تے پھر بھی کہے مال کا تیرا ہی دیتا ہویا ہے، تو ساڈا مالک ہے، ساڈا خالق ہے۔ اسی انج ازمائشاں تے پورے اترن جوگے تے نہیں، لیکن اگر ازمائش آ جاوے پھر جڑا صبر کردا ہے انہوں پتہ ہوندا نا کہ ازمائش میرے رب دی طرفوں ہے۔ انج عاشقاں دی بات تے بڑی نرالی ہے، جڑے عاشق لوگ نے نا
وہ مالک کو دکھ آئے تو انہوں بھی سکھ سمجھتے ہیں جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے پاواں جے دکھ آ جائے پھر بھی مالک دا شکر ادا کردے نے تے سکھاں چ بھی مالک دا شکر ہی ادا کردے نے انہاں دے جگرے بڑے وڈے ہوندے نے اے جڑے عاشق لوگ ہوندے نے بڑے وڈے جگرے ہوندے نے اے بڑا بڑا کچھ برداشت کر جاندے نے یار امام علی مقام امام حسین نو ہی ویکھ لو اکھاں دے سامنے پتر قربان ہوندے نہیں ویکھے خاندان لٹدا نہیں اکھاں سامنے ویکھیا لیکن آکھیا مالکا جویں تو راضی ہے حسین انجی راضی ہے جویں تو راضی ہے حسین انج جیسا اسی اللہ نال پیار کرن دا دعویٰ کرنے ہیں نا کہ سانوں بھی ساڑھے رب نال بڑا پیار ہے تو پھر سانوں بھی چاہیے ہے جے کوئی اوکھا پارا ٹائم آ جاوے تے صبر کرنا چاہیے ہے او دو بے صبری نہیں کرنی چاہیے اور اے جنیاں میں گلنا تو آڑے نال کیتیاں نے اے دی ترجمانی عارفان دے سلطان نے کیتی ہے ان تو آڑی مرضی ہے جے اونا دی زبانی گل سننی ہے تے پھر سبحان اللہ اچھی کہو پچھلے بھی کہو سبحان اللہ تے عارفان دے سلطان فرمان دے نے عاشقوں میں تے عشق کماوی دل رکھی وانگ پہاڑاں ہو لکھ لکھ بدیاں اتے ہزار اولا میں چل جانی باغ بہاراں ہو منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسراراں ہو سجدیوں سرنا سرنا سجدیوں سرنا چاہیے میرا کامل باغو توڑے کافر کین ہزاراں ہو سجدیوں سرنا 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 سجدیوں سرنا چاہیے میرا کامل باغو توڑے کافر کے ہزاراں عاشق ہوویں تے عشق کماویں دل رکھی وانگ پہاڑاں ہو لکھ لکھ بدیاں گال علامے چل جانی باغ بہاراں ہو منصور جائے چک سولی دیتے
جڑے واقف کل اسراراں ہو سجدیوں سرنا چاہیے باہو توڑے کافر قین ہزاراں ہو دوستو امام علی مقام آپ نے ہر مقام تے صبر بھی کیتا ہے نالے رب نو یاد بھی کیتا ہے کوئی ایسا مقام نہیں کہ امام علی مقام اپنے رب تو غافل ہوئے ہون حضرات توجہ فرماؤ جس ویلے ایک قافلہ اہل بیت دا کوفے پہنچیا اور عبید اللہ ابن زیاد جڑا گورنر کوفہ ہے جس ویلے او دے دربار دے وچ قافلہ پہنچیا ابن زیاد دا دربار ہے اور جس ویلے شہزادہ ہے امام زین العابدین نو ابن زیاد نے ویکھیا کہنے لگا توں کون ہے ابن زیاد گورنر کوفہ امام زین العابدین نو ویکھ کے کہنے لگا توں کون ہے تے آپ فرماندے نے بانوں کا نور چشم ہوں بانوں کا نور چشم ہوں عابد ہے میرا نام سارے جہاں میں ایک ہی پودا حسین کا سارے جہاں میں ایک ہی پودا حسین کا ابن زیاد بول کے ظالم کہنے لگا بولا خبیث تجھ کو بھی زندہ نہ چھوڑوں گا بولا خبیث تجھ کو بھی زندہ نہ چھوڑوں گا جائے گی نام بولتی دنیا حسین کا جدو امام علی مقام دے شہزادے امام زین العابدین نے او دی یہ بات سنی تے آپ فرماندے نے عابد نے ڈانٹ کر کہا خاموش بے ادب عابد نے ڈانٹ کر کہا خاموش بے ادب میں زندہ ہوں تو نام ہے زندہ حسین کا میں زندہ ہوں تو نام ہے زندہ حسین کا حضرات جس ویلے آپ نے ڈٹ کے جواب دیتا نا تے اے ظالم کہنے لگا اینو بھی شہید کرو سیدہ زینب اگے ہو گئیاں آپ فرماندیاں نے اینو شہید کرن تو پہلے مینو کریں گا بہرحال انہوں شرم آئی بے حیاروں اس کم تو باز آ گیا اس تو بعد سونے دا تھال او دے وچ امام علی مقام دا سر اقدس رکھ کے تے ابن زیاد دے سامنے لے آندہ گیا اس طرح ابن زیاد دے سامنے لے آ کے رکھیا گیا توجہ کریا جے اے دے ہاتھ وچ ایک چھڑی ہے اس چھڑی نو لے کے تے امام علی مقام دے ہونٹاں تے لاندا ہے اے عبید اللہ ابن زیاد کوفے دا گورنر ظالم اے چھڑی امام علی مقام دے ہونٹاں تے لاندا ہے حضرات توجہ فرماؤ قریبی حضرتیں زید ابن ارکم صحابی رسول کھڑے نے تے آپ حرکت وے کے کہندے نے ظالمہ او ظالمہ اے چھڑی پیشاں کر لے اے جنہ ہونٹاں تے تو چھڑی لان دے آویں ظالمہ او میں کئی ورہ ویکھیا سی او میرے نبی نہ ہونٹاں نو بوسے دے دے رہے او میں کئی ورہ ویکھیا سی سرکار نہ ہونٹاں نو بوسے دے دے رہے نے انہ ہونٹاں نو چم دے رہے نے اے ہونٹ بڑے پاک نے او تیری چھڑی نہ پاکے اے تمہیں نہ پاکے ظالم کچھ خیال کر جدوں اینی گل حضرت زید ابن ارکم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کی تھی اس ظالم نو غصہ آیا تے کہنے لگا زید بن ارکم جے تو صحابی نہ ہوندا میں تیرا سر قلم کرنا سی آپ فرمان لگے او ظالمہ تینو صحابی رسول دا تے پاسے
آلے رسول دا خیال ہی کوئی نہیں او ذرا خیال کر اے نبی دی آلے نبی دی آلے نبی دی نسبت والے دا تے خیال نبی دی آل دا خیال کیوں نہیں کر دے اسے واسطے نہ پڑا گزارا نہیں ہونا کہ عظمت آل نبی بھول نہ جانا حضرت زید ابن ارقم اے خوئی گل یاد کروان دینے اے خوئی گل یاد کروان دینے اس عبید اللہ ابن زیاد دنیا دا لالچی دنیا دا کتا جڑا ہے انہوں اے خوئی گل یاد کروان دینے کہ عظمت آل نبی بھول نہ جانا او بھائی تو آٹے اندر تے پیار ہے پر اظہار پڑھ کے کر لو عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا صحابی رسول انہوں نے غصہ آیا جلدی دے نال عبید اللہ ابن زیاد دے دربار چو نکل گئے اوتھے کھلونا بھی پسند نہیں کیتا جتھے نبی دی آل دی توہین ہوندئی ہے جتھے امام علی مقام آپ دے سر انور دی بے ادبی ہوندئی ہے حضرات توجہ فرماؤ ایک قافلہ جس ویلے عبید اللہ ابن زیاد دے دربار چوں نکلیا ہن مختلف جگہ تے گزر دے نے کھلون دے بھی نے چل دے بھی نے اس انداز دے نال یاد رکھو کوفے تو لے کے شام تک دا جڑا سفر ہے او ہے 600 میل سی کم و بیش کننا 600 میل انہا ظالمہ نے جان بوجھ کے ہور رستیاں تے پہ کے تے سفر بدا دیتا تقریباً 800 میل دا سفر بنا دیتا ہورا رستیاں تے پہ کے اور نبی دی آل نو مزید اذیتاں دیتیاں لیکن چان والے جیڑے نے انہا دا انداز اپنا ہی رہا ہوئے جس ویلے ایک قافلہ چل دے پیا جا کدھر رہا ہے دربار یزید دمشق وال توجہ میری گل وال رکھنا اور بات دی ترتیب نو یاد رکھنا گل توجہ نال سنیے تے مزہ پھر ہی ہوندا ہے عبید اللہ ابن زیاد دے دربار چوں قافلہ نکل کے تے چل رہا ہے ایک شہر آیا حضرات توجہ فرماؤ اس شہر دے اندر ایک قافلہ رکیا جدو اہل بیت دا قافلہ رکیاں ایک وڈیری مائی جڑی ہے وہ بڑے جلدی قدم ہی اٹھا کے قافلے والے آ رہی ہے سیدہ زینب دے کولے آ کے تے کہن لگی بیٹی نی تو منو قیدن لگنی ہے نالے پردیسن لگنی ہے نالے پکھی تے پیاسی لگنی ہے اس مائی نے سیدہ زینب نو 2 روٹیاں دیتیاں جدو روٹیاں دے سامنے پیش کیتیاں سیدہ زینب نے اودیاں روٹیاں نو واپس کر دیتا آپ فرماندیاں نے نی اماں روٹیاں نہیں لینیاں سانو صدقہ نہیں لگدا اسی سید زادیاں سانو صدقہ نہیں لگدا سارا زمانہ ساڈا صدقہ کھاندا سانو صدقہ نہیں لگدا سارا زمانہ ساڈا صدقہ لگدا ہے اماں کہہ لگی نہیں بیٹی لے
نی میں صدقہ نہیں دین دئی میں کدی کسے گھر دی نوکرانی رہی ہوں اس گھر والیاں نے مینوں پکی کیتی سی اماں جدوں کدی تیرے شہر وچوں ایک قیدیاں دا قافلہ گزرے اماں انہاں نوں روٹیاں بھی دئی اماں انہاں نوں پانی بھی دئی میں انہاں دی نصیحت عمل کر کے آئی ہوں او اماں جڑی ہے سیدہ زینب والے ویکھی جا رہی ہے سیدہ زینب فرماندیاں نے اماں میرے وال وینی کیوں ہے اماں دیاں اکھاں چ اترو آ گئے تے رو کے کہن لگیاں نی بیٹی مینوں تیرے وچوں مدینے والی فاطمہ دی خوشبو آن دئی بیٹی مینوں تیرے وچوں مدینے والی فاطمہ دی خوشبو آ رہی ہے سیدہ زینب نے جدوں پردیساں وچ ماں دا نام سنیا سیدہ دیاں اکھاں چوں چم چم اترو آ رہے نے حضرات توجہ کرے آجے اور جدوں ماں دا نام سنیا سیدہ زینب کہن لگیاں اماں تو فاطمہ نو کیویں جاننی ہے انہیں اماں کہندی ہے نی بیٹی میں کسے وقت وچ فاطمہ دی نکرانی رہی کسے وقت وچ فاطمہ دی نکرانی رہی ہوں میں فاطمہ دے برتن توندی رہی ہوں فاطمہ دے کپڑے توندی رہی ہوں دے بچیاں دے توندی رہی ہوں سیدہ زینب اماں نو کہن لگیاں اماں کوئی گل تے سنا او جدوں انہاں دے گھر کم کردی سیں اودوں دی کوئی گل سنا انہیں اماں کہن لگی ایک دن میں برتن تون دئی تے سیدہ فاطمہ میرے کو لے آ گئی تے آ کے کہن لگی اماں ایک وقت آئے گا تیرے شہر وچوں قیدی گزرن گے اماں انہاں نو کھانا بھی کھلائی انہاں نو پانی بھی پلائی جدوں مینوں سیدہ فاطمہ اے نصیحت کرن دیاں سن تے کولی انہاں دی بیٹی زینب چھوٹی جی زینب او جھولے دے اندر سی او جھولے دے اندر سی ایک انہاں دی بیٹی زینب سی ایک کلثوم سی سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں رو کے کہن لگیاں اماں دھیان نال ویکھ لے میں نبی دی دوتری زینبیاں میں فاطمہ دی بیٹی زینبی اماں دھیان نال ویکھ میں نبی دی بیٹی زینب بس حضرات توجہ فرماؤ اماں نے جدوں اینی گل سنی اماں دیاں چیخاں نکل گئیاں تے اللہ دی بارگاہ چ رو کے عرض کر دیے مولا تو مینوں مار دتا ہوندا میں وقت کدی نہ ویندی اے ویلا ویکھن تو پہلے ہی مر جاندی حضرات توجہ کریا جے جس ویلے اس بڈھی مائی نو پتہ لگا اے خاندان نبوت انہیں سیدہ دے پیر پھڑ لے رو کے عرض کر دیے سیدہ میرے لئے دعا کر دے سیدہ نے ہاتھ چک لے اللہ دی بارگاہ چ دعا کی تھی مولا پردیساں وچ انہیں ساڈی مہمان نوازی کی تھی قیامت والے دن ساڈی مہمان نوازی دے صدقے انہوں معاف کر دیں انہوں معاف کر دیں ویلو توجہ کریا جے ایک گرانہ کڈا لجپال تے سخی ہے قیدی نے
مسافر بے وطن نے صورتحال ویکھ لو پر پھر بھی سخا ویکھ لو انہاں دی سخا ویکھ لو انہاں دی عطا ویکھ لو اس حال دے وچ بھی اپنے غلاماں نوں نواز دینے اے بہن کی دی ہے امام حسن دی سیدہ زینب بہن کی دی ہے امام حسین دی منو گل یاد آ گئی امام حسن اور امام حسین انہاں دی سخا دی گل دسن لگا کہ گرانا کڈا سخی گرانا ہے دوویں ویر مدینے تو چل کے تے کوفے وال جا رہے نے تے رستے دے اندر پیاس لگ گئی امام حسین اپنے بھائی حسن نو کہنے لگے بھائی جان پیاس لگ گئی ہے آپ فرماندے نے ذرا سجے کھبے ویکھ کوئی مکان کوئی کلی نظر آئے تے پوچھ لینے ہیں بس ادھر ادھر ویندے ہیں تھوڑی دیر گزری تے ایک مکان نظر آیا دوویں ویر ٹورے ٹورے سبحان اللہ کیسا منظر ہوئے گا جدو دوویں کٹھے ٹردے ہون گے میرے مصطفیٰ دی تصویر باندھی ہے جدو دوویں کٹھے ٹردے نے تے دوویں دروازے تے چلے گئے تے جا کے نا تے دروازہ دستک دیتی تے گھر دے وچوں ایک مائی باہر آئی تے باہر آ کے نا تے جدو دوواں نو ویکھیا تے ویندی ہوئی رہ گئی امام حسن فرمان لگے مائی پیاس لگی ہے بھوک بھی انج لگی ہے تے جے کچھ ہووے تے سانو عطا کر مائی دی آنکھاں چ نا اتھرو آ گئے کیوں میرا وجدان کہندا ہے کہ انہیں ویکھیا پرونے ایڈے سونے تے میں غریب میرے گھر وچ کچھ نہیں ایڈے سونے پرونے نو میں خالی کیویں موڑاں خیر اس مائی نے کیا کھان واسطے کچھ نہیں میرے گھر پانی موجود ہے تسی اندر آؤ اندر بٹھایا پانی دا پیالہ پیش کیتا امام حسن پیتا پھر امام حسین پیتا انج مائی دیاں نظراں انہاں والی نے نواسے نے مصطفیٰ دے تے لال نے سیدہ فاطمہ دے تے مولا علی دے ایڈے سونے شہزادے جس ویلے پانی پی لیا تے واپس نکلے تھوڑی دور گئے نا ان مائی دروازے چی کھلوتی ہے تے مائی دا دلے کدی پھر آ جانا دوما شہزادیاں نے ویکھیا تے رک گئے اماں کی گل لے صورتحال انج دی سی کہ جی میں دل چکو گل لیتے کرنا چاہ رہی ہے حضرات توجہ فرماؤ مائی جڑی ہے او ویکھدی ہے دوواں شہزادیاں دے ول امام حسن تے امام حسین پلٹ کے اوندے نے تے پوچھدے نے اماں جیڑی اندر باہر کٹ کیڑی گل کی کہنا چاہنی ہے اماں کہندی ہے سونے وے ذرا دسو تے سہی کتھوں دے رہن والے ذرا دسو تے سہی کتھوں دے رہن والے ہو فرماندے نے اماں تینوں کی لوڑے اماں کہندی ہے وے جدو کدی دل کرے جے ملنا ہووے کتے آئیے امام علی مقام فرماندے نے اماں جے کبھی ملن نو دل کرے مدینے آ جائیں ویڑا محمد دا پوچھ لئی مدینے آ کے ویڑا محمد دا پوچھ لئی اماں میرا نام حسن دا نام حسین اماں ویڑا محمد دا پوچھ لئی اوتھے آ جائیں
تینوں مل پوانگے وقت گزردا رہا امام علی مقام امام حسن تے حسین دونوں مدینے آ چکے نے ایک دن مدینے دیاں گلیاں دے اندر اس مائی نو امام حسین نے ویکھ لیا مائی نے نہیں ویکھیا امام حسین نے ویکھیا امام حسین جلدی دے نال اس مائی دے کول گئے او دا بازو پکڑیا تے کہن لگے اماں مینو پہچانے آئی میں کون اماں مینو پہچانے آئی میں کون امام حسن امام حسین اماں نو انہی گل کیتی اماں کہنے لگی میں نہیں پہچانے تسی کون ہو امام حسین نے مائی نو پکڑیا اپنے گھر لے آندا خدمت کیتی 2-3 دن اپنے گھر رکھیا تے جان لگے اماں نو 2000 دینار دیتے اماں جان لگی آ فرما لگے اماں تے حسین نے نوازے آئے اجے حسن بھی باقی رہندا اجے حسن باقی رہندے نے امام حسین اپنے بھائی دے گھر اسے اماں نو لے کے چلے گئے او ذرا توجہ کرے آجے ویکھو وفا کنی ہے ایک پانی دا پیالہ 2 پیالے پلان دے اتے کنی وفاداری ہے جس ویلے امام حسن دے گھر گئے امام حسن نے بھی مائی دی خدمت کی تھی تواضع کی تھی تے جان لگے مائی نو 3000 درم بھی پیش کیتے مائی بڑی خوش تے بڑی راضی ہے جدو جان لگی دعا ویرا آواز دیتی اماں اے تے دنیا چ نوازے آئے محشر دا میدان لگ لیندے او دوترے محمد دے پانی تو پلایا ہے نانے دے کوثر تو پانی لے کے اماں تینوں پلا کے جنت وچ لے کے جا کیسی سخائے اللہ مرد آباد کوئی ہو سکتا ہے انہاں ورگا سخی وہ اتھوں دا تے چلو سارے ہی کر دینگے تے اگے دیاں ذمہ داریاں بھی اہل بیت دے کام میں کہ نبی دے نواسیاں دے معاملہ ہے باوری منو کہہ رہے نے کہ تھے بندہ ہے کہ او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے جیو دے ورگا زمانے تے دسو کیڑا انج گل لے وے تانوں بھی انہاں دی سخاوت دی صدقہ ملیا ہے کوئی کہہ سکتا ہے مینوں انہاں دے صدقے نہیں ملیا یار سارے نو ملیا سارے گونج پا کے پڑھو کہ او دے ورگا سو کیڑا سخی ہووے جیو دے ورگا زمانے تے دسو کیڑا جدا نانا نبی ہووے جدا بابا علی ہووے او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے جیو دے ورگا زمانے تے دسو کیڑا اے جے انہاں دی سخاوت
او مائی جڑی روٹیاں لے کے آئیے اپنی دنیا بھی سنوار گئی تے اپنی آخرت بھی سنوار گئی. ایڈا سخی گھرانہ دوستو. ایک قافلہ چلدا چلدا ایک مقام حران ہا دے نال حران ایک قافلہ جدو اس مقام تے پہنچیا نا ایک یہودی جدا نام ہے یحییٰ حرانی. یہ یہودی جڑا ہے نا اے اپنے کمرے دی چھت تے بیٹھا ہے تے چونکہ انہاں نے امام علی مقام دا سر مبارک نیزے تے چکیا سی. ویلو عظمت امام علی مقام دی. اور جناب احمد علی حاکم آندے نا کوفے تو لے کے شام تک آیا نہیں فرشتے. کوفے تو لے کے شام تک آیا نہیں فرشتے. منظور نہیں سی رب نو پستی حسین دی. منظور نہیں سی رب نو پستی حسین دی. اللہ نے جڑے سر جکان آئے نے اونا دے ہتھ ہی اٹھایا ہے. اونا دے ہاتھ وچ ہی امام دا سر بلند کیتا ہے. امام علی مقام دا سر بلند ہے. اور جس ویلے اس یہودی دا مکان آیا نیزے تے سر مبارک ہے اور جس ویلے سر مبارک انج بلند ہے وہ یہودی نے ویکھیا ایڈا نورانی چہرہ سر مبارک. ہن انہوں یہ پتہ نہیں کہ تھلے تڑ بھی ہے کہ نہیں ہے. وہ قریب ہویا تے لب حرکت کرن دے نے. لب حرکت پہ کر دے نے. جدو انہیں قریب کن کیتے تے قرآن دے پڑھن دی آواز آ رہی ہے. حضرات اللہ دا قرآن پڑھن دی آواز آ رہی ہے. وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ منقلب ينقلبون. قرآن دے پڑھن دی آواز آ رہی ہے. او یا یہودی حرانی جڑا ہے بڑا حیران ہویا کہ سر مبارک دے وچوں آوازیں آندی ہیں. پڑھن تو رات دے آسی تو رات تے بھل گئی. کہن لگا اے دے نالو آلہ اے وے جڑا پڑھیا جا رہا. آلہ کیوں نہ ہوئے جدو قرآن والے قرآن پڑھن. ہن پڑھیا قرآن جان دے آوے پڑھن والے امام علی مقام نے. پھر دل دی دنیا کیوں نہ بدلے. دل دی دنیا کیوں نہ بدلے. پڑھن والے گھر والے ہی ہون جنہ تے قرآن آیا وہی قرآن پڑھن والے ہون. سن کے نا قرآن تے جلدی دے نال تھلے آیا. تے تھلے آ کے نا جدو ویکھیا تے تڑ کوئی نہیں تے بڑا حیران ہویا. تے بڑا حیران ہو کے نا تے امام زین العابدین آپ نو پوچھتا اے کدا سارے اے سار کدا سارے. حضرات توجہ فرماؤ. امام زین العابدین نو پوچھن لگا اے سار کدا ہیں. حضرت امام زین العابدین دیاں اکھاں چ اترو آ گئے تے رو کے کہن لگے اے میرے بابے دا سارے. او کہن لگا تیرے بابے دا نام کی ہے. آپ فرماندے نے میرے بابے دا نام حسین حسین ابن علی ہے. اے نبی آخر الزمان دا دوترا ہے. اے نبی دے نواسے دا سارے. امام زین العابدین نو یہودی کہن لگا گواہ ہو جا او میرا دل کہندا ہے جے سر کٹ کے بھی قرآن پڑھیا جا رہا ہے. اے قرآن بھی سچا ہے قرآن والا بھی سچا ہے. قرآن بھی سچا ہے تے قرآن والا بھی سچا ہے. اسے ٹائم کلمہ پڑھیا کلمہ پڑھ کے مسلمان ہویا. حضرات توجہ فرماؤ. کہنے لگا جے نبی دے نواسے دی شان
جے نواسے دی شان اولاد دا مقام ہے اس نبی دا کی مقام ہوئے گا؟ ذرا توجہ کریا جے ہوئی گل ہے ساڑھے فقہ دے امام نے امام محمد انہ دا نام ہے فقہ دے امام نے جدو انہ دا جنازہ جا رہے آوے ایک یہودی نے جدو انہ دا جنازہ ویکھے آؤ تے بارے آ گیا کہنے لگا لوگوں جنازے نو گواہ بنا کے آخری نبی دا کلمہ پڑھنا۔ امام محمد فقہ دے امام نے جنازہ جا رہے ہیں تو یہودی باہر آ کے کلمہ پڑھن دیا ہے تو کسی نے پوچھا کیوں پڑھے آئی؟ کہندہ میں جدو اندر بیٹھا تو میں وینا کیا ایک نور دی لاٹ آندی ہے جیڑی اس جنازے دی چار پائی تے آ کے زم ہو جاندی ہے ایتھوں نکل دیئے تے پھر اسمانہ وال ٹر جاندی ہے۔ اس نور دی لاٹ نو ویک کے تے میں باہر آیا تے کلمہ پڑھیا کسی نے آکیا کی دل چے خیال آئے کہنے لگا لوگو میرے دل چے خیال آیا ہے او جیسے اسلام دے چھوٹے محمدی شان اس اسلام دے وڈے محمد کی مقام۔ دوستو امام علی مقام آپ دے سر اقدس تو بھی قرآن پڑھن دیاں آوازاں ہوندیاں نے پانچ تن کے گرانے کی عظمت تو ذرا دیکھو سر نیزے پہ ہے پھر بھی قرآن سناتے ہیں سر نیزے پہ ہے پھر بھی قرآن سناتے ہیں۔ حضرات ایک قافلہ چلدا چلدا پھر ایک ایسے مقام تے پہنچیا کہ جتھے ایک یہودی دا کلیسا سی یہودی اندر بیٹھا ہے رات دا ٹائم ہے ابو الخنوق نام ہے کوفی دا جدے حوالے سر کیتا امام علی مقام دا انہاں یزیدیاں نے ایک ڈاچی لئی کہ انہوں ذبح کر کے ایدہ گوشت پکانے ہیں سارے کھانے ہیں۔ ابو الخنوق نو کہنے لگے کہ تم ایتھے ہی رہ ساردی رکھوالی کر تے تیرا کھانا ایتھے ہی پہنچا دیاں گے۔ انہیں کہا ٹھیک ہے ادھی رات دا ٹائم ہوئے سر اقدس نیزے تے اس بندے دا نام سی حبر الاحبار اس یہودی دا نام حبر الاحبار دا نام ہے وہ کلیسے چو باہر آیا تے باہر آ کے کہنے لگا کہ اے سر کدھا ہے؟ ابو الخنوق کہنے لگا کہ میں نہیں دسنا منو پابند کیتا گیا ہے کہ دسنا نہیں۔ وہ کہنے لگا بھئی جنہ پابند کیتا کیڑا کوئی تھے سنن دیا ہے انہیں کیا حکومت دے بڑے ذرا ہوندے نے میں نہیں دسنا۔ وہ کلیسے والا حبر الاحبار یہودی کہنے لگا جننے پیسے آکھیں گا تینوں دیاں گا منو دس سے سر کیدا ہے۔ وہ کو پتہ کی آندہ ہے تو تم ایڈی جستجو کیوں کر لے ہیں تم ایڈا تگو دو کر کے کیوں پوچھن دے ہیں؟ انہیں کہا میں جدو اندر بیٹھا سانا میں ادو ویکھیا کہ اس سر چو نور نکلدا سی اسمانہ وال جاندا سی پھر آندا سی اس سر چو نور نکلدا سی۔ انہیں کہا میں تینوں 10,000 دینار دماں گا تھوڑی دیر واسطے مینوں سر دے دے۔ وہ سر لے کے اندر چلا گیا حبر الاحبار انہیں جا کے صاف ستھری جگہ تے سر مبارک رکھیا اور سندل دی لکڑی دا ٹیبل سی سندل دی لکڑی دا ٹیبل او دے اتے سر رکھیا امام علی مقام دیاں زلفہ مبارکاں اینڈ اس ٹیبل تو وال مبارک تھلے آ رہے نے ذرا تصور کرو انہیں زلفہ نو سنواریا چہرے نو صاف جڑی گرد ہے سی انہوں اتاریا جس ویلے ہویا نا تہجد دا ٹائم تے امام علی مقام دے ہونٹ ہلن لگ پے۔ حضرات توجہ فرماؤ تہجد دا ٹائم ہونٹ ہلن لگ پے
ए हबरुल अहबार यहूदी कह लगा मैं करीब गया ते मैं आवाज सुनना की आवाज है सुबहान रब्बी अला सुबहान रब्बी अला इन्ना हैरान होया हैरान हो के उस वेले ही कलमा पढ़न लग पिया उस वेले कलमा पढ़न लग पिया कि जिस कटे हुए सर चों आवाज आ रही है ते ये झूठे नहीं हो सकते। उस तो बाद सर मुबारक नूं लैके बाहर आया बाहर आके सर वापस किया पैसे दिते 10,000 दिरहम और दिनार दिते। हुण जिस वेले दिन चढ़ गया उन्हें जदों थैली पैसों वाली खोली इधर एक कलमा पढ़ चुके है ते उधर जालिम कलमा पढ़ के मुनकर होए ने एक कट्टे हुए सर नूं वेख के कलमा पढ़न दे ने। मुकद्दर दी गल हुंदी है ना कोई आया लेके चला गया कोई उम्र भर भी ना पा सका मेरे मौला तुझसे गिला नहीं ये तो अपना अपना नसीब है ये तो अपने अपने मुकद्दर दी गल हुंदी है। दिन चढ़िया वो थैली खोली वो 10,000 दिरहम और दिनार ठीकरियां बने और उधरों उन्होंने जी डाची ज़बा की पकाई ते ओदा गोश्त कौड़ा। गुस्सा चढ़िया यजीदियां नूं शिमर आया आके ते इमाम ज़ैनुल आबिदीन नूं पुछन लगा ये डाची बीमार सी। आप फरमांदे ने किन्ने नंबर वाली डाची सी कतार सी ना फरमांदे ने किन्ने नंबर वाली डाची सी कहने लगा जी तीसरे नंबर ते सी। ये तीसरे नंबर वाली आप फरमांदे ने बीमार ते नहीं सी तंदुरुस्त सी। कहने लगा फिर ओदा गोश्त जदों असी उन्हों ज़बा किया लाल सी फिर काला हो गया कड़वा हो गया यदी की वजह है जरा सुनिया जे। हजरत इमाम ज़ैनुल आबिदीन फरमांदे ने ओ जालमा ये तीसरे नंबर वाली जेड़ी डाची है ना मदीने मेरा वीर अली अकबर एदे ते सवार होया सी। सवारी पाकां दी सी ते नापाकां दी खुराक नहीं बन सकती सी नापाकां दी खुराक नहीं सी बन सकती। दोस्तों इस तरह वाकयात ते बड़े ही पेश आए। काफला चलदा चलदा बिल आखिर यजीद दे दरबार च पहुंच गया। जिस वेले यजीद दे दरबार च पहुंचा वाकयात उत्थे भी बड़े पेश आए लेकिन मुख्तसर करदियां होया जिस वेले काफला दरबारे यजीद च पहुंचा ते यजीद दी बीवी ओदा नाम सी हिंदा। यजीद दी बीवी ने मेरे वाल तवज्जो करो जी उन्होंने अपना काम करन दे तो ये अपना करो। यजीद दी बीवी हिंदा जड़ी है उन्हें पैगाम भेजा कि जेडे कैदी आए ने मैं उन्होंने मिलना है उन्होंने कैदियों को मैं मिलना है। तवज्जो करया जे ए यजीद ने हुक्म जारी किया कि मेरे घर तो लैके मेरे दरबार तक जिन्ना सफर बनता है पर्दा कर दियो मेरी बीवी ने आना है। इधर पर्दे दे वारस जेड़े ने पर्दे दी वारस बीबियां जेड़ियां ने वो इहदे दरबार च बैठियां ने। जदों इन्नी बात सैयदा ज़ैनब ने सुनी तो अखां च अथरू आ गए कि जालमा तेनू अपनी दे पर्दे दा ख्याल आ गया अहले बैत दियां इज्जतां दा ख्याल ही कोई नहीं। जिस वेले उन्हें पर्दा करवा के यजीद दी बीवी आ गई हुण मंजर की है ये मुकद्दस काफला सैयदा ज़ैनब बाकी लोग जेड़े ने थले बैठे ने एदी बीवी कुर्सी ते आके बह गई ते कुर्सी ते बह के ना ते पुछन लग पई मिन आइना जे तुम किथों आए हो। जवाब सैयदा ज़ैनब दें दईयां ने आप फरमांदियां ने असी मदीने तो आए हैं। किसी ने जब वतन पूछा शाह ने रो के फरमाया मदीने वाले कहलाते थे अब हैं करबला वाले। मदीने वाले कहलाते थे अब हैं करबला वाले। यजीद की बीवी ने पूछा मैं नहीं ना जे तुम किथों आए हो।
سیدہ زینب فرماندیاں نے مدینے ہو. پھر پوچھیا جدو مدینے دا نام سنیا نا تے ہندا چونکی من این قبیلہ کیڑے قبیلے نال تہاڈا تعلق ہے؟ سیدہ زینب فرماندیاں نے قبیلہ قریش، قریش قبیلے نال ساڈا تعلق ہے. جس ویلے قریش قبیلے دا نام آیا تے ہندا ہور متوجہ ہوئی تے کہنے لگی اتعرفینا بنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیا تسی نبی پاک دی بیٹی نو جان دیا ہو؟ فاطمہ بنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جان دیا ہو؟ ذرا توجہ کریا جے. سیدہ زینب دی آنکھاں چترو آ گئے تے رو کے فرماندیاں نے ساڈے نالوں ود کے فاطمہ نو کون جاندا ہے؟ اسی فاطمہ نو جاننیاں. جدو اینی بات کیتی تے ہندا کہنے لگی پھر تسی انہاں دی بیٹی زینب تے کلثوم نو بھی جان دیا ہو؟ سیدہ دیاں چیخاں نکلیاں تے فرماندیاں نے ساڈے نالوں ود کے زینب تے کلثوم نو کون جاندا ہے؟ اینی بات کر کے تے کہنے لگی پھر تسی حسن نو بھی جان دیا ہو گیا. سیدہ دیاں چیخاں نکلیاں، اکھاں چ اتھرو آ گئے. کہنے لگی بس کر نہ تڑپا، ساڈے تو ود کے حسن نو کون جاندا ہے؟ بس کہنے لگی پھر تسی حسین نو بھی جان دیا ہو؟ سیدہ زینب ویر دے سرول اشارہ کر کے تے فرما لگیاں بھائی توجہ کر تواڈی مریدنی آئی جے. اور ہندا جدو پوچھتی پئیے تے سیدہ زینب چونک گئیاں، تڑپ گئیاں تے تڑپ کے کہندیاں نے ہندا نی سانو نہ تڑپا، جس زینب دی گل کرنی ہے او میں جس خاندان دیاں گلاں کرنی ہے او اسیاں، جس حسین دا پوچھنی ہے او سر حسین دا، او سر جڑا ہے او حسین دا سارے. بس جدو ہندا نے انی بات سنی غش کھا کے زمین تے ڈگ پئی، ہوش آیا، کرلاٹ مچ گئی. ہر پاسے لوگ اچھی اچھی رو رہے نے. یزید دے دربار چیخو پکار، رونا دونا. اس ظالم نے ویکھیا ماحول بدلن دیا ہے، انہیں قافلے والن محبت دا اظہار کرنا شروع کر دیتا. انہیں ماتم دے حلقے بنوائے، ماتم کروایا اس یزید نے. اور جس ویلے ماتم کروان دے آئے تے سیدہ زینب نو غصہ آیا، بد دعا دیتی، تاریخ گوائے جاؤ قیامت تک انجی پیٹتے رہو گے، سب کچھ کر کے آپ ہی انج کرن دے ہو. بد دعا دیتی. حضرات توجہ فرماؤ. اس تو بعد اس ظالم نے بڑی محبت جتلا کے تے پھر اس قافلے نو مدینہ واپس پہنچا دیتا. ادھے وچ بڑیاں باتاں نے دوستو. اے لٹیا ہویا قافلہ جدو مدینے پہنچیا ہوئے گا، جدو امام علی مقام نال نہیں، اس وقت جناب سغرا تے کی گزری ہوئے گی. قافلے والے جدو مدینے ہو چلے سن اودو کی سی، ہن جدو مدینے آئے نے ہن کیے. اے زمانہ کدی سانوں پول سکدا نہیں تے پولو انہاں نوں بھی نہیں سکدا. تائیں اسی کہنے ہیں کہ یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. یا حسین ابن علی تیرا زمانہ